السلام علیکم دوستو، آج شاکر سے دے کتے پیش کرے سوں تے کتے پیش خدمت ہیں کیویں بئی چمنی دیکھاں بھالا، کیویں بئی چمنی دیکھاں بھالا، مفتا تیل جگر دا بالا، دل تا آدھے سوجھلا ہووے، دل تا آدھے سوجھلا ہووے، گھر ہووے تا دیوا بالا، اے دوزخ دی باہے بھلا کیا کرے سی، اے دوزخ دی باہے بھلا کیا کرے سی، ودا دم بھگے سی تے آپے نہیں بھیسی، تو دیدار دی شرط دوزخ دی رکھ دیکھ، تو دیدار دی شرط دوزخ دی رکھ دیکھ، اے شاکر دا کام ہے جو دھو کر چھڑے سی، وفادے نبھاون دا کردار کون ہے، وفادے نبھاون دا کردار کون ہے، تباہی مچاون دا شاہکار کون ہے، سزا جیندی شاکر کو ملی ہے ایندا، سزا جیندی شاکر کو ملی ہے ایندا، قسم نال دس ہاں خطاوار کون ہے۔